الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ثم رب زدني فهما يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنه لقول رسول كريم وما هو بقول شاعر قليلا ما تؤمنون ولا بقول كاهن قليلا ما تذكرون تنزيل من رب العالمين یا الہی جب تک میرے بدن میں جان رہے یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے اور تو رحیم ہے تو کریم ہے تو کرم اپنا عطا ہمیں تیرے کرم پہ ہم کو یقین ہے ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ببرکت اعلیٰ والا ذات اقدس واسطے او اللہ او کلہ بگڑیاں بنانے والا حاجت روا مشکل کشا داتا گنڈ خوش فیض عالم دستگیر لجپال دکھیاں دے دکھ دور کرنے والا بیماروں کو شفاواں عطا کرنے والا بے سہاریاں کو نیک سہارے عطا کرنے والا موت و حیات کا مالک روزی دینے والا
ذات دی طریقے دے اندر بے روزگاراں نوں روزیاں عطا کرنے والا، دن دے اجالے دے اندر دکھیاں دے دکھ دور کرنے والا، اور اس تو بعد لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء، امام الاتقیاء، امامنا فی الدنیا، امامنا فی الآخرہ، جگہ دے پیر، رب دے حبیب، شیما دے پیر، میرے اور تیرے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک ذات اقدس دے واسطے انتہائی قابل قدر دوستو، ساتھیوں، نوجوانوں اور دور دراز تک کرد اندر پردہ نشین سماعت کرنے والی ایمانی جسمانی ممتا تو البریز میری پیاری ماں اور بہنوں، رب العالمین دے پاک کلام سورۃ الحاقہ دیاں کچھ آیتاں آپ حضرات دے گوش گزار کی دیاں نہیں۔ رب العالمین دے حضور دعا ہے کہ خالق کائنات میرے جیسے ناچیز حقیق گناہگار نو صحیح کتاب و سنت کے مطابق حق اور سچ بیان کرنے کی توفیق عطا فرمائے، اور سانو سبنا نو سن سنا کے اپنی زندگی کے اندر انقلاب پیدا کرنے کی توفیق عطا فرمائے۔ آج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان اور موضوع جگہ دے پاک پیغمبر علیہ السلام دے جلیل القدر صحابی سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی سیرت و شہادت دے حوالے دے نال کوشش کراں گا کتاب و سنت مبنی چند باتاں آپ حضرات دے گوش گزار کراں۔ اللہ شرح صدر فرمائے کہ او صحابی نے اور اسلام دے او شہید انسان نے کہ جنہ دی وجہ کر کے اور پوری دنیا دے اندر اسلام دے چرچے عام نے ڈنکے بج رہے ہیں۔ اگر عام لفظاں دے اندر دیکھا جائے تے عمر او عمر ہے کہ جنی وجہ کر کے اج بیت اللہ دے اندر مسلمان اپنی عبادت کر رہے ہیں۔ اسلام دے جرنائل صحابی یکم محرم الحرام دے اندر مسلح رسول دے انتہائی بے دردی دے نال شہید کیتے گئے۔ اللہ تعالیٰ نے انہوں بادشاہی اتنی عطا کی تھی کہ 22.5 لاکھ مربع میل حکمران بنے، اور نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا میرا عمر وہ عمر ہے اگر میرے تو بعد کوئی نبی آنا ہوندا لو کان بعدی نبی لکانا عمر بن الخطاب، میرے تو بعد اگر کوئی نبی آنا ہوندا تے میرے عمر دے اندر انبیاء والیاں خصلتاں پائیاں جاندیاں۔ بہادر بھی اتنے اسلام کے اندر نہیں بھی جتنا بھی دنیا ڈرتی، اللہ تعالیٰ نے انہوں دبدبا اور روب اتنا عطا فرمایا۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ کے بارے نبی پاک نے فرمایا اے عمر جس گلی کے وچوں تو لنگ جانا ہے شیطان تیرا راستہ ہی کھڑ جاتا ہے۔ نبی پاک علیہ السلام دے اس یار دی عمر تقریباً 63 سال جو کہ نبی پاک علیہ السلام دی عمر دے مطابق گزری گئی۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ اسلام لے کے آن دا واقعہ بہت سارے فقہا نے اپنے اپنے انداز نال بیان کیتا ہے، لیکن مسند احمد کے اندر امام احمد بن حنبل نے رحمت اللہ علیہ نے اپنی مسند احمد کے اندر صحیح سند نال واقعہ بیان کیتا ہے کہ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ اسلام کے اندر کس طرح داخل ہوئے۔
نبی پاک کے دیوانے بننے والے سیدنا عمر فرماتے ہیں کہ ہر وقت اسلام کے خلاف میرے دل دے وچ نفرت پیدا ہوندی اور ہر وقت میرے دل دے وچ یہی خواہش ہوندی کہ میں کسی نے کسی طرح اسلام نو تکلیف پہنچاواں. نبی پاک علیہ الصلوۃ والسلام کا دیوانہ بننے والا ایک وقت ایسا آیا کافروں نے چونکہ بیت اللہ کے اندر اپنے اپنے خدا رکھے سن اور نعوذ باللہ ان جھوٹے خداواں دی رکھوالی دے واسطے باقاعدہ طور تے پہرا لگایا جاتا سی. جس طرح ساڈے علاقے دے اندر بعض پنڈاں دے اندر جڑے بستیاں نے انہاں دے اندر رات کو پہرے لگائے جاندے ہیں کہ بستی دے اندر کوئی چور ڈکیٹ آ کے مسلماناں نو انساناں نو کوئی تکلیف نہ پہنچا جائے, کوئی چوری ڈکیٹی نہ کر جائے. اے جناب اپنا معبود بھی مانتے ہیں, اپنا نعوذ باللہ حاجت روا بھی منن والے, بے مشکل کشا بھی منن والے, لیکن پھر بھی اپنے خداواں دی رکھوالی دے واسطے سپیشل پہرا لگایا کرتے. تے ایک دن ایسا آیا حضرت عمر فرماتے ہیں کہ میری پہرے دی باری آ گئی اور میں پہرا دینے واسطے جس وقت حرم پاک کے قریب آیا تے میں دیکھا بیت اللہ کے سامنے ایک بڑا ہی پیارا سونے مکھڑے والا, سونے نورانی چہرے والا عبادت کر رہے اپنے طریقے دے نال اور بلند آواز نال قرآن پڑھ رہے ہیں. تے یارو کیسا سما ہوئے گا قرآن پڑھنے والی عظیم ہستی جنہاں نو میرے پروردگار نے 24 لاکھ مربع میل نہیں بلکہ پوری دنیا نہیں بلکہ دنیا آخرت دے واسطے سردار بنایا. اور وہ کیسی ہستی ہوئے گی, کیسی اس وقت رحم بخشتی ہوئے گی. حضرت عمر فرمان لگے کہ مجھے پتا چل گیا اے یہ مسلمانوں کا سردار اور نبی اور پیغمبر کہلانے والا موقع مل گیا پریشان کرنے ہیں. پر صدقے جاواں قربان جاواں جدو انسان اپنی طرفوں کچھ کرنا چاہتا ہے لیکن میرا پروردگار نہ چاہے تو پھر نہیں ہویا کرتا ہے. اور عمر رضی اللہ تعالی کی کوشش یہ ہے کہ میں نبی پاک کو پریشان کرنا ہے, انہاں نوں قرآن پڑھن تو روکنا ہے, لیکن میرا رب چاہتا ہے عمر میں بھی تیرا پروردگار نہیں کہ میں تیرے ایتھے موم کر کے نہ بھیج دوں. اور صدقے جاواں حضرت عمر فرماتے ہیں میں ایک سائڈ تے نا کونے دے اندر کھڑا ہو گیا تے میں تنگ کرنا چاہیا تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام قرآن دی تلاوت کرتے اس مقام تے پہنچے. آؤ قرآن سنائیے بہار بڑھ جائے میرے اور تیرے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. نبی پاک علیہ الصلوۃ والسلام قرآن دیاں تلاوتاں فرما رہے نے. او سونیا او عظمتاں والا مقام ہوئے گا اے بھی بیت اللہ دی صحن دے اندر, اے حرم پاک تے پڑھن والا بھی پاک, آن والا بھی پاک, اتارن والا بھی پاک, لیکن سننے والا پریشان کرنے والا نہ پاک. صدقے جاواں رب کائنات نے حقاں مکا چھڑیاں نے. رب العالمین نے قرآن دے اندر اعلان فرمایا نبی پاک پڑھدے اس مقام تے پہنچے نے. خذوہ فغلو, اینو پکڑو نہ, پکڑ کر کے جکڑ چھوڑو نہ. حضرت عمر ایک دم اس طرح لچکا گا گئے, اس طرح کب جاندے نے. مینوں لگدا ہے اے نعوذ باللہ کوئی کاہن جادوگر ہے, اے میری پیراں دی آہٹ نوں سماعت کرنے والا, اے لگدا ہے میرے بارے جان چکے آئے, کوئی مینوں پریشان کرن دے واسطے آ رہے آئے. او لوگ عربی دان سن, اللہ میری توبہ, اللہ میری توبہ. اج دے دور دے اندر اگر کسی نو کہا جائے سونیا ترجمہ پڑھ لے, او اے کہتا جا جا بڑا بڑا پڑھنے لکھنے والا آیا. اللہ سانو بھی پڑھن سمجھ توفیق عطا فرمائے. او تے عربی لوگ عربی نو جاننے والے میرے پاک پیغمبر نے اگلا مقام پڑھے ہے ثم فی سلسلۃ ذرعها 70 ذراعا فاسلکوہ
نال جگڑ دے حضرت عمر فرمان لگے نے میرے دل دے اندر خیال آیا عمر لگدا ہے تیری خیر نہیں انہوں پتہ چل گیا ہے کوئی مینوں پریشان کرنے والا آ گیا ہے ایک ایسا کلام پڑھ رہا ہے ایک ایسا کلام پڑھ رہا ہے حضرت عمر فرماتے نے میرے ذہن دے اندر خیال آیا ہے یہ لگتا ہے کسی جادوگر شاعر دا کلام ہے لیکن میرے پاک پیغمبر قرآن دیاں تلاوتاں کردے جا رہے ہیں صدقے جاواں کیسا سما ہوئے گا اور سننے والا بے دین ہے اور سنانے والا پوری کائنات دا سردار ہے نبی پاک پڑھدیاں اس مقام تے پہنچے انہو لقول رسول کریم اے پاک رسول دا کلام ہے اے پاک رسول سے آنے والا کلام ہے میرے پاک پیغمبر پڑھدیاں اگلے مقام تے پہنچے رب کائنات دا قرآن بولے وما ہوا بقول شاعر وما ہوا بقول شاعر یہ کسی شاعر دا کلام نہیں ہے یہ کسی جادوگر دا کلام نہیں ہے اللہ تیرے قرآن تو صدقے جاواں تیرے قرآن نے تے حداں مکا چڑیاں نے اج اسی قرآن تو دور ہو گئے ہیں اللہ ساڈے دلاں چ قرآن دا پیار ڈال دینا اللہ ساڈے دلاں چ قرآن دی محبت ڈال دینا اج اسی بھی قرآن دے قریب آ جائیے اللہ لوگوں رب کائنات نو گواہ بنا کے کہہ رہے ہیں ماں کائنات دے اندر کوئی ایسی بیماری نہیں جنہ علاج میرے پروردگار نے قرآن دے اندر نہ رکھیا ہوئے کائنات دے اندر کوئی ایسی پریشانی نہیں جنہ حل میرے رب کائنات نے قرآن دے اندر نہ رکھیا ہوئے اے بھی تے علاج ہے نا آیا تے جناب پریشان کرنے واسطے لیکن قرآن سنیا ہے دوائیاں مل گئی ہیں قرآن سنیا ہے میڈیسن مل گئی ہے قرآن سنیا ہے ذہن واش ہو گئے آئے اگلا مقام رب کائنات پاک پیغمبر نے پڑھیا ہے رب العالمین دا قرآن تنزیل من رب العالمین پروردگار دا کلام ہے جڑا عرشاں تے مستوی ہے میرا رب کائنات الرحمن علی العرش استوى اور جڑا زمیناں نو بنانے والا آسماناں نو بنانے والا حیواناں نو بنانے والا انساناں نو بنانے والا اے تمام مخلوقات دا خالق تے مالک میرا اللہ تے ازلا تو ہے بھی کلا جس وقت اتنا مقام پڑیا ایک عمر پیچھے ہٹ جاندے نے اور عمر سوچا تے بریاں لے کے آیا سے لیکن اج تینوں دعائیاں مل گئیاں عمر جا کے سوچ دے اندر بہ گئے ایک ایسا کلام ہے لگدا ہے کلام بھی سچا ہے تے پڑھن والا بھی سچا ہے کلام بھی سچا ہے تے جڑے تے نازل ہویا پڑھن والا بھی سچا ہے اوندا تے چہرہ ہی دس رہا ہے کہ بڑا پیارا ہے ادا تے چہرہ جڑا ویکھدا ہے دیوانہ ہو جاندا ہے صدقے جاواں قربان جاواں کیسا منظر ہوئے گا حضرت عمر فرمان لگے میں واپس چلا گیا تے ادھر جناب کافراں نوں پتہ چلیا کہ محمد نعوذ باللہ کلام پڑھ دے تے سارے بے دین ہو جاندے نے تے ایڈے دیوانے بندے جا رہے نے ایڈے قرآن نوں روکن دا کوئی بندوبست کیتا جائے ہن آپس دے وچ پروپیگنڈے کہ میٹنگاں ہو رہی نے جس طرح اج ساڈے ملک نوں تباہ کرن دی میٹنگاں ہوندیاں نے اللہ ساڈے ملک دے حال تے رحم فرمائے نعوذ باللہ اسلام نو کوئی مٹا نہیں سکتا بڑے بڑے آئے مٹ گئے میرے کتھے ایک واقعہ آیا انگریز دا انگریز نے جناب بڑا لینڈ لاٹ سی پیسے والا سی انہیں سوچیا کہ جڑا ایک قرآن نو اگر ختم کر دیتا جائے تے دنیا دے اندر اسلام ختم ہو جائے گا اپنے بڑے بڑے نوکر چاکر بلا لے اور نہ بڑے بڑے اپنے ہمواریوں کو بلایا اکٹھا کر لیا جمع کر لیا اور اپنا روپیہ پیسہ لگا کر کے سارے دنیا کی طرف پھیلا دیتا کہ جتنے بھی کوئی کتابی شکل کے اندر قرآن نظر آئے انہوں ختم کر دینے انہوں نعوذ باللہ جلا دینے
بے حرمتی کرنی ہے، لیکن قرآن میرا موضوع نہیں، میں عنوان تو ہٹنا جاواں، صرف نقطہ بیان کرنا چاہنا۔ ایدی ہی جناب کیچیاں دے اندروں، ہماریاں دے اندروں، نوکراں دے اندروں ایک بندہ آیا، آکے کہنے لگا جناب تسی دنیا دے اندر کتابی شکل دا قرآن تے ختم کر سکتے ہو، لیکن جڑا اللہ نے لوگاں دے سینے جو پھٹ کیتا ہے ختم نہیں کر سکتے۔ انہیں ویکھیا سی کہ مسجد دے اندر اکھاں تو نبینا آدمی قرآن دی تلاوت کر رہے ہیں، اور سونے میرے پاک پیغمبر نے فرمایا جس سینے دے اندر قرآن چلا جائے گا وہ آگ دے اندر نہیں جائے گا۔ نبی پاک علیہ السلام دے یاد کرنے والے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ، کافروں نے جس وقت بڑے بڑے مسلمانوں تے ظلم کرنے شروع کر دیتے، نبی پاک بڑے پریشان نے، نبی پاک علیہ السلام نے اللہ دے کولوں دعاواں کیتیاں، اللہ سونیا اسلام نو غلبہ عطا فرما، اسلام نو عزت عطا فرما، اسلام نو طاقت عطا فرما۔ تے نالی نبی پاک علیہ السلام نے حدیث مبارکہ دے الفاظ اللہ دے سامنے اس طرح اپنے نورانی ہتھاں نو اٹھایا، وما رمیتا اذ رمیتا والے ہتھاں نو بلند کیتا، اور اللہ دے کولوں دعاواں کیتیاں، اللہ سونیا اللہم اعز الاسلام بعمر بن الخطاب او عمر بن حشام، اللہ سونیا میرے مسلمانہ تے ظلم و ستم ہو رہے آئے، اللہ مسلمانہ تے ظلم ڈائے جا رہے ہیں، اللہ مسلمانہ تو تکلیفاں پہنچائیاں جا رہی ہیں، اللہ میں تیرا سچا تے سچا پیغمبر ہو کر کے حدیث مبارکہ دے الفاظ اللہ سونیا اسلام نو طاقت عطا فرما دے، اسلام نو عزت عطا فرما دے۔ اور لکھنے والے لکھتے نبی پاک علیہ السلام نے نا بیت اللہ دے غلاف نو پکڑے آئے، نبی پاک علیہ السلام زارت کدار ہوئی جا رہے ہیں، اللہ سونے اسلام نو غلبہ عطا فرما۔ نبی پاک علیہ السلام نے اپنے ہاتھاں نو اٹھایا ہے اور فرمایا اللہم اعز الاسلام بعمر بن الخطاب، اللہ دو عمر نے انہاں دے وچوں ایک عمر دے دے، عمر بن خطاب دے دے یا عمر بن حشام دے دے، اللہ ایک عمر عطا فرما دے، کیونکہ وقت دے دوویں سردار نے، اے وقت دے دوویں حکمران نے، اے وقت دے دوویں طاقتور انسان نے، میرے پاک پیغمبر نے دعاواں کیتیاں، ادھر میرے پروردگار نے نبی پاک دعا کر دے بھون، میرا پروردگار قبول نہ کرے ہو ہی نہیں سکتا۔ نبی پاک علیہ السلام جس قدم تے دعا کرن اللہ فوراً قبول کر لے۔ مینوں تے او بھی واقعہ یاد آ رہے آئے، اے طائف دی وادی دے اندر طائف والے نے پتھر مار مار کے میرے پاک پیغمبر نوں لہو لہان کر چڑھیا، میرے پاک پیغمبر دے سامنے اس طرح پہاڑا والا فرشتہ آ گیا، آ کر کے فرمایا سونے دعا کرنا ایک بار حکم تے فرماؤنا، میں دونوں پہاڑا دے درمیان اے بستی نو پیس کے سرما بڑھا کے رکھ چھوڑاں گا، لیکن صدقے جاواں قربان جاواں۔ اور شیخ الفریاد میرے پاک پیغمبر نے بدلہ نہیں لیا بلکہ اے فرمایا ہے اللہم اہدی قومی انہم لا یعلمون، ہو سکتا ہے اللہ انہاں دی نسل دے اندروں میرے تے ایمان لے آج اللہ ہدایت نصیب فرما دے وے، لیکن میرے پاک پیغمبر نے بدعا نہیں کی تھی۔ اور سونے ہاں میرے پاک پیغمبر دعا کر اللہ ابو ہریرہ دی ماں نو ہدایت یافتہ بنا دے وے، میرے پاک پیغمبر دعا فرمان میرا پروردگار حضرت جعفر دی حالی دے اندر برکتاں دا نزول فرما دے، حضرات میرے
جو پاک پیغمبر دعا فرماندے ہون اللہ کھجوراں دے ڈھیر دے اندر اتنیاں برکتاں عطا فرمائے پورے مدینے دے قرضدار قرضہ لے جان لیکن میرے سونے پاک پیغمبر دی دعا دی وجہ کر کے اللہ بے برکتی نہ عطا فرمائے حالات میں موضوع تو ہٹنا چاہوا میرے پاک پیغمبر نے دعا کیتیاں نے اللہ نے عمر نو عطا فرما چھڑے آئے لیکن عمر دے آمد کس طرح ہوئی ہے اے مسند احمد دے اندر حدیث مبارکہ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ لکھ دینے حدیث پاک دے اندر الفاظ موجود نے ایک کافراں نے مل کر کے ایک کافراں دے تین سردار جڑے چوٹی دے سردار اپنے آپ نو حکمران کہلانے والے انہاں دے اندر سب تو پہلے ابو جہل بے ایمان حضرت عمر دا سکا ماما حضرات میرے پاک پیغمبر دے بارے اے پروپیگنڈے کر رہے ہیں اور دوسرا انہاں دے اندر احمد بن شریک ہے اور تیسرا انہاں دے اندر ابو سفیان ہے انہاں نے تینوں نے مل کر کے ایک جناب پروپیگنڈا کیتا ایک پریس کانفرنس کیتی اور آپس اندر معاہدہ طے کیتا اے جناب محمد صلی اللہ علیہ وسلم اے قرآن پڑھدا جا رہی ہے ساری قوم اے پیچھے لگدی جا رہی ہے اے قرآن نو روکیا جائے لیکن صدقے جاواں قربان جاواں اے رات دا ٹائم ہے میرے پاک پیغمبر اس طرح بیت اللہ دے سین دے اندر حرم پاک دے اندر قرآن دیاں تلاوتاں کرتے نے اور ابو جہل دا بھائی روندا بیت اللہ دے سامنے گھر سی جس وقت کناں دے اندر میرے مصطفیٰ دے قرآن دی آواز پئی ہے رہ نہیں سکیا آ کر کے بیت اللہ دے کونے دے نال لگیا اور نبی پاک دا قرآن سننا شروع کر چھڑیا اور ادھر دوسرا بھی سردار اے بھی دوسرے کونے دے اندر تیسرا سردار تیسرے کونے دے اندر حالات ٹائم بڑا مختصر ہے میں بات کو آگے چلانا چاہنا حتیٰ کہ جناب یہ جس وقت نبی پاک نے نماز مکمل کیتی ہے یہ واپس جان لگی تے کہ چوک دے اندر ملاقاتاں ہو گئیاں آپس دے ایک دوسرے نے پوچھ دے جناب کتھوں آئے ہو تے ابو جہل کہندا جے صحیح سچ پوچھ دے ہو نا تے اج محمد دے قرآن نے مینوں سون نہیں دیتا مینوں چین نہیں سی آ رہا تے دوسرا کہندا مینوں بھی ایوی بیماری لگی سی تیسرا کہندا مینوں بھی یہی مرض سی حتیٰ کہ 3 دن لگاتار اس تو بعد انہاں نے معاملہ طے کیتا ابو جہل بھائی مان نے اعلان کر چھڑیا جو نعوذ باللہ محمد کا سر کرم کر کے لے کے آئے گا میں 100 اونٹ انعام دے اندر اور سونا اور چاندی عطا کراں گا ایک گل پھیل دی عمر دے کنا دے اندر پہنچی حضرت عمر فرماندے نے دور جاہلیت دے اندر میرا بھی دل کرتا سی کہ میں بڑا بڑا مالدار بن جاواں لیکن صدقے جاواں عمر نوں کی پتہ سی اللہ تعالی نے اتنا مالدار بنانا ہے اللہ نے 22 لاکھ مرتبہ میرا حکمران بنا چھڑا حضرت عمر فرمان لگے کہ جس وقت آواز میرے کنا دے اندر پئی میں بھی تلوار نو جناب پان لگائی زہر دی پان لگائی اور دوڑ پیا تے گھوڑے تے سوار ہویا چلدے راستے دے اندر حضرت عمر رضی اللہ تعالی عنہ اپنے رشتہ دار نبی پاک دا دیوانہ حضرت نعیم بن عبداللہ رضی اللہ تعالی عنہ نال ملاقات ہو گئیاں نبی پاک کا یار فرمان لگا عمر لگدا جے خیرا نہیں کدھر دا سفر ہے کدھر دا جناب روک کیتے حضرت عمر فرمان لگے اے جڑا مسلماناں دا رہنما ہے رہبر ہے پیغمبر ہے نبی ہے میں او دا نعوذ باللہ قلعہ کما کرن جا رہا وا حضرت نعیم فرمان لگے او دربار دے اندر جانا ایک کہو یہ گلاں کر رہے ہیں حضرت عمر فرمان لگے لگدا تو بھی او دا دیوانہ ہے پہلے تیرا کام تمام کرنا حضرت نعیم فرمان لگے میرے نال بعد دے اندر نمڑی پہلے اپنے گھر دے اندر چاتی مار کے ویکھ تیری بہن دے اور تیرے بہنوئی سعید دے گھر دے اندر جامعہ محمدیہ کھل چکی ہے اور تیرا بھائی سعید اشرا مبشرہ دے اندر داخل ہو چکی ہے پر صدقے جاواں قربان جاواں ہن حضرت عمر نو مزید غصہ آ گیا ہے تے ویسے بھی بہادر سن لال پیلے ہو گئے نے اپنی سواری دا رخ اپنی بہن دے گھر دی طرف کر لے آئے اور چلدیاں اپنی بہن دے دروازے تے پہنچ گئے نے دروازہ کھٹکھٹایا ہے اندروں قرآن دی آواز آ رہی ہے اے بہن تے بہنوئی نے جلدی دے نال قرآن دے اوراق چھپا چھوڑے نے انا توجہ فرما شرک پوریا انتہائی پیار دل واقعہ بیان کرنا چاہ رہے ہیں نبی پاک دا دیوانہ بننے والا اے بہن نے جلدی دے نال قرآن نو چھپایا ہے آ کے دروازہ کھول چڑھے آئے ادھروں عمر غصے دے نال لال پیلے نے
اپنی بہن دے نال غصہ کردے نے اور کہندے نے دکھاؤ نا لے کے آؤ نا او کیڑا ایسا کلام سی جڑا پڑھ رہے سو اے بہن جناب کہندی ہے نانا عمر تیرے تو نہ پاک بندہ ساڈے اس کلام نو ہاتھ نہیں لگا سکدا ادھروں بہنوئی صحیح نبی پاک دا دیوانہ بننے والا اشرا مبشرہ دے اندر داخل ہو جانے والا ہے اے نبی پاک دے 10 صحابہ ایسے نے جنہاں نو نبی پاک نے دنیا دے اندر اعلان فرما چھڑیا ہے اور دنیا دے اندر جنت دا سرٹیفکیٹ انہاں دے ہتھاں دے اندر تما چھڑیا ہے نبی پاک دا دیوانہ حضرت سعید رضی اللہ تعالی عنہ اپنے یار عمر نو اپنے جناب برادر اللہ عمر نو فرماندے نے عمر تو نہ پا کے ایک کلام بھی پا کے لے کے آنے والا بھی پا کے بھیجن والا بھی پا کے اور جن وسی مرشد منے آئے جن وسی رہبر منے آئے وہ ہستی بھی کائنات دی ہستیاں تو پا کے اللہ سر کے جہاں قربان جاوا جس وقت انسان میں غصہ آیا ہوئے پتہ نہیں چل رہا کہ میں کی کرنا ہے انسان اپنے آپ جو باہر ہو جایا کر رہے لیکن جنہوں نقصان کر بیٹھ رہے بات جتر سوچ ہوندی کہ یار اے میں نہ ہی کرتا تھے پھر سی اتناب کہن والا بھی کہہ گئے نا کہ اب بچتائے ہوں جب چڑیاں چونکے کھیل اور جنہوں وقت لنگ رہے پھر پچھتانا کی فیدہ حضرت عمر غصے دے اندر آئے اور اپنے بہنوئی جناب تماچا ماریا نیچے گرا لیا اوپر بیٹھ گئے ادھر بہن بھی دفاع دے واسطے سامنے آئی حضرت عمر نے تماچا ماریا بہن نے جناب اپنی آواز نو بلند کیتا حضرت عمر سوچا دے اندر پہ گئے یہ بہن دے او بہن سی جڑی عمر دی آواز سن کر کے کم جایا کر دی سی لیکن آج کیڑیاں طاقتاں آ گئیاں اور جنہوں ایمان آ جائے اسلام آ جائے قوت آ جایا کر دیے بہادری آ جایا کر دیے اور میرے سامنے واقعہ جناب اور جنگ خندق والا واقعہ نبی پاک علیہ السلام دے یار سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ اس بے ایمان کافر دی نافرت آیا کرتے سن لیکن بہادری جرت اور قوت اتنی طاقت اتنی ایمانی طاقت حضرت علی پاک فرماندے نے اس میدان دے اندر میری اپنی طاقت نہیں سی اے میری جسمانی طاقت سی اور میری ایمانی طاقت سی جو ایمان آ جائے انسان پہاڑ نہ ٹکرا جایا کرتے ہیں دور دی بات ہی نہیں کل یا پرسوں دی بات ہے بھائی عبدالجبار صاحب آپس سے بات کر رہے سن کہ سن 65 دی جنگ دے اندر مسلمانوں نے کافراں دے ٹینک تباہ کر کے رکھ چھڑے ایمان موجود ہے قوت موجود ہے اسلام موجود ہے اور اسلام نو بچان دے واسطے انسان اپنی ایمان جناب جان دی پرواہ نہیں کیتا کردا اپنی جان دا نذرانہ پیش کر دیتا کر رہے اور راشد منہار اور رحمت اللہ علیہ نے اپنی جان دا پرواہ نہیں کیتی بلکہ ملک دی سلامتی دے واسطے اپنی جان نو قربان کر چھڑیا کہ نات دے لوگو اسلام دی بقا دے واسطے میرے عثمان نے اپنی جان دا نذرانہ پیش کر چھڑیا اسلام دی بقا دے واسطے حضرت عمر نے اپنی جان دا نذرانہ پیش کر چھڑیا اسلام دی بقا دے واسطے نبی پاک علیہ السلام دے صحابہ نو آرے دے نال چیریا گیا اسلام دی بقا دے واسطے انبیاء علیہ السلام دے دو ٹکڑے کر دیتے گئے اسلام دی بقا دے واسطے نبی پاک علیہ السلام نو طائف دی وادی دے اندر پتھر کھانے پے اسلام دی بقا دے واسطے نبی پاک علیہ السلام دی پیٹھ مبارک تے گندی اوڑھنی رکھ دی گئی اسلام دی بقا دے واسطے میرے حسین کو کربلا دے اندر شہید کیتا گیا اسلام دی بقا دے واسطے نبی پاک علیہ السلام دے صحابہ کرام نو ٹپ دے انگارے تے لٹایا گیا اسلام دی بقا دے واسطے میرے خبیب نو اس طرح سولی تے چڑھایا گیا اسلام دی بقا دے واسطے بلال نو جناب ٹپ دی ریت تے لٹایا گیا لیکن احد ترانے اسلام دی بقا دے واسطے اج دے دور دے اندر عمر دابا نو جناب سزاواں دتیاں گئیاں اسلام دی بقا دے واسطے اج کل دیاں خبراں نے بلکہ دور دی بات نہیں ہے اسلام دی بقا دے واسطے اپنے آپ کو مٹانے والے اپنے آپ کو جناب دنیا دے اندر پیش کر دینے والے اللہ کے راستے دے اندر پیش کر دینے والے میرے سامنے کئی ایسے شہداء موجود نے جنہاں دے والدین نال ملاقاتاں ہوئیاں نے انہاں دے بھائیاں نال ملاقاتاں ہوئیاں نے اور فخر دے نال کہندے نے اج اسلام دی خاطر ساڈے بھائی قربان ہو گئے نے کہ نام تے لوگو اج کیوں نہیں ساڈا ایمان جاگ رہا اج کیوں نہیں ساڈی غیرت جاگدی اج میرے مصطفی علیہ السلام دے کسے یار صدیق دی شان دے اندر گستاخیاں اج میرے مصطفی دے یار امیر معاویہ دی شان دے اندر گستاخیاں اج میرے پاک پیغمبر دے یار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی شان دے اندر گستاخیاں اج میرے پاک پیغمبر دے جناب خاکے
شاید کیتے جاندے نے لیکن سادہ ایمان کوئی نہیں جانتا ایوی تے ایمان ہے نا اپنے آپ کو قربان کرنے واسطے تیار ہو گئے آپ کے ناتے لوگوں کی میں موضوع تو ہٹنا جاوا میرے پاک پیغمبر کا دیوانہ بننے والا اپنی جناب بہن اور بہنوں کے ظلم کر رہا ہے لیکن اسلام کی بچانے واسطے بہن بھی ڈٹ گئی ہے بہنوں بھی ڈٹ گئی اسلام کو بچان دے واسطے میرے تیرے واسطے بڑی قربانیاں دیتیاں گئیاں نے ساڈے تک اسلام پہنچے جی پلیٹ دے اندر تیار کیتا کھانا ساڈے تک پہنچے اسی اپنے گھراں دے اندر بڑے عیش و عشرت کی زندگی گزار رہے ہیں جاؤ ہاتھ پوچھ کے دیکھو سوشل میڈیا میں استعمال کرنے والے کشمیر کے اندر کس عالم کے اندر گزر رہے ہیں فلسطین مصر شام کے اندر جگہ جگہ دے مسلمانوں نے اسلام کی وجہ کر کے کلمے کی وجہ کر کے تکلیفیں دیتیاں جا رہی ہیں ہن حضرت عمر رضی اللہ تعالی بے بس ہو گئے تے بہن روسی نے میری بات نو سن کر کے کم جایا کر دی تھی ساڈے اس دور کے اندر الحمدللہ غیرت موجود ہے بہناں پر پائیاں دے سامنے اونچی آواز نہیں بلند کر سکدیاں آؤ سن کے جاواں قربان جاواں نیک دعا کردا جاواں اللہ ساڈیاں ساریاں بہناں نو نیک بنا دے اللہ ساڈیاں ماواں بہناں دی عزت آبرو دی حفاظت فرما دے اللہ تیاں دے تے تیاں دے نصیب سونے بنا دے آپ کے نام تے ہوگو عمر اور بے بس ہو کے کہنے لگا بہنا اور ذرا کلام تو ہی میرے لے آ کے سنا دے حضرت پاک پیغمبر علیہ السلام کا دیوانہ بننے والا سید رضی اللہ تعالی عنہ فرماتا ہے فاطمہ اے نکالنا لے آ قرآن لیکن اے نہ پا کے اے نہیں پکڑانا تو خود ہی پڑھ کے سنا دینا آپ کے نام دے لوگوں ایک میں یاد آئے حضرت بابا جی علی محمد سمسان رحمت اللہ علیہ فرمانے لگے عمر بہن دے اگے عمر اے واسطے پاوندا اے بہن دے اگے عمر اے واسطے پاوندا لیا کے سنا دے مینوں او چشمہ ایمان دا او جڑا تانوں کوتا دینے والا ہے جڑا تواڈے اندر بہادری پیدا کرنے والا ہے تواڈے اندر قوت نو برقرار رکھنے والا میری اکھاں چ اکھاں پا کے گلاں کروانے والا ہے تم ہی لے آ کے مینوں لے آ کے سنا دے مینوں او چشمہ ایمان دا تم ہی سنا دے میں نہیں ہاتھ لگاوندا دیاں ایتاں بہن اے کڈ کھلار دی جو کہ حبیب والی سینے نو ٹھار دی اور بہن نے لیا کے کیا پڑھیا اور اے ادو نمیاں نمیاں توحا دیاں نا سورت توحا دیاں آیتاں نمیاں نمیاں آئیاں سن تے پہن نے جو توحا دیاں آیتاں پڑھ کے سنائیاں نا رب کائنات دا قرآن کہندے رب العالمین دے پاک پیغمبر علیہ السلام تے اے وحی نازل ہوئی اور پہن نے جو عمر دے سامنے قرآن پڑھیا تے عمر کیونکہ عربی جان دے سن ایتھے مینوں یاد آیا کائنات دے لوگوں عمر بھی وقت دا حاکم گزرے آئے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے ساڑھے 22 لاکھ مربع میل کے حکمران گزرے نے لیکن جتھے شریعت نے منع کیتا ہے اوتھے رک جانا چاہیے جتھے سانو شریعت نے حکم دیتا ہے وما اتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا جتھے سانو شریعت نے حکم دیتا ہے اوتھے رکنا چاہیے ہے اور جتھے جناب منع کیتا ہے اوتھے رک جانا چاہیے ہے جتھے حکم دیتا ہے کر گزرنا چاہیے ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ دی فقاہہ کے اندر کوئی بھی شک نہیں اور کوئی شک کر بھی نہیں سکتا لیکن یاد رکھو میں ایک واقعہ پڑھ رہا سا حضرت عمر رضی اللہ تعالیٰ کا دور ہے کہ ایک بندہ آیا آ کے کہنے لگا کہ جناب میں 2 سال بادشاہ صاحب 2 سال میں اپنے گھر دے اندر نہیں سا مثل کسی کام دے واسطے دور دراز سفر تے سا جدوں میں گھر دے اندر واپس آیا ہاں تے میری بیوی حاملہ ہے میری بیوی حاملہ ہے توجہ رکھنا بڑی پتے دی بات کرنا چاہ رہے ہیں اور حدیث بھی روح نہ تے فیصلہ جناب حاکم وقت کو پہنچ گیا حضرت عمر رضی اللہ تعالیٰ نے وہی حکم لگایا جڑے پاک پیغمبر علیہ السلام لگایا کرتے سن جے کوئی شادی شدہ جناب زنا کر لینا تے انہوں رجم کیتا جاندا جے کوئی غیر شادی شدہ زنا کردا تے انہوں 100 کوڑا لگایا جاندا شریعت دی سزا حضرت عمر نے سزا دے دی تھی کہ اس بی بی نو رجم کیتا جائے تے بی بی نے کیا اللہ کی عزت دی قسم اٹھا کے کہنی ہے کہ اے بیٹا اے میرے خان اے کہنے لگا میں جناب 2 سال اپنی بیوی کو نہیں آیا کہ میرا بیٹا نہیں ہو سکتا
جدو رجم کا حکم دیتا نا، رجم کا حکم دیتا، رجم کا حکم دیتا کہ جناب ادھر معاذ بن جبل نبی پاک کے یار نے صحابی نے موجود نے، انہوں نے فوراً حضرت عمر کو ٹوک دیتا، عمر بے شک اسی وقت دے حکمران ہو، آج ساڑھے اندر تے اینی جرت نہیں کہ اسی اپنا محلے دا ایم پی اے ایم نے ادھر سامنے گال کر لی، لیکن اندازہ لگاؤ وقت دا حکمران ہے، حاکم ہے، لیکن عام سے ابھی کھڑا ہو کے کوئی عہدہ بھی نہیں، کوئی جناب صدارت بھی نہیں، اس کے باوجود کھڑا ہو کے کہتا ہے عمر ایک بڑا فیصلہ غلط ہے۔ نبی پاک کے دور کے اندر بھی ایک واقعہ ایسا آیا سی، غالباً جلیبیہ نام ہوگا یا بی بی کا نام سے انہیں زنا کر لیا، کہ نبی پاک علیہ السلام نے کی فرمایا سی رجم تینوں لازمی کریں گے، لیکن جنی دیر تک اے بچے نو جنم نہیں دے پائیں گی اونی دیر تک تیرے تے رجم دا حکم صادر کیتا۔ نبی پاک علیہ السلام دے یار عمر سوچ کے اندر بہ گئے اور فرمایا لولا جبل حالکہ عمر، آج اگر معاذ بن جبل نہ ہوتا تے عمر ہلاک ہو جاتا، لیکن نبی پاک دی حدیث دے الٹ جا رہے ہیں، تے حدیث دے اگلے الفاظ بڑے کمال دے، جس وقت بی بی نے بچے نو جنم دیتا نا تے ایک ہی بچہ کہنے لگا ایدی تے ساری شکل و صورت میرے دے، اے تے واقعی میرے ہی لگا، اللہ دی مرضی ہے نا، وہ نہ دیتے آوے نام سال ہا سال گزر جاندے نہیں، تے جے دین تے آوے تے نبی ابراہیم نے 99 سال بھی عطا کر دے۔ بہرحال شریعت کا جتے حکم آ جائے بے شک وڈیرا ہی کیوں نہیں انہوں روکنا چاہیے، ٹوکنا چاہیے۔ بہرحال حضرت عمر رضی اللہ تعالیٰ نے قرآن سنیا، چھم چھم آسمان کی چڑھیاں جاری نے، ان منت ترلا پایا، اپنی بہن نو کہنے لگے بہنا انج کرو، ان اپنے مرشد دربار کے اندر مینوں لے جاؤ، صدقے جاواں قربان جاواں۔ بہن فاطمہ فرمان لگی تو ناپاک ہے، پہلے غسل کرے گا، پاک ہوئے گا، اور اس کے بعد میں تینوں قیدی بناواں گی، تیرے ہاتھ بن کے لے جاواں گی، مجرم بنا کے اپنے مرشد جناب مرشد خانے چ لے جاواں گی۔ آؤ کہ نہ دے لوگو میرے پاک پیغمبر دا دیوانہ بننے والا اس طرح بہن دے سامنے بے پاس ہو گیا، بہن دے سامنے کی ہونا ہے، اسلام دی طاقت دے سامنے بے پاس ہو گیا، کیونکہ بہن دے کول اسلام والیاں دولتاں نے، اے دے کول کفر والیاں دولتاں نے، نہ بہنوی دے کول اسلام والیاں طاقتاں نے۔ آؤ کہ نہ دے لوگ بات اقتدام دی طرف لے کے جانا چاہ رہے ہیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اس طرح بہن کا قرآن سنے آئے، رب کائنات کا قرآن اس طرح بہن فاطمہ پڑھ دیئے تو ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی۔ اے قرآن دیا آیتاں بہن نے پڑھیاں نے، حضرت بابا جی نام ترجمانی کر گئے، تہا دیا آیتاں جے اے پہلیاں آئیاں سن، اے تہا دیا آیتاں جے اے پہلیاں آئیاں سی، بہن نے عمر نو جائے اے پڑھ سنائیاں سی، اے چھم چھم روے نالے او دیندا دہائیاں سی، چھم چھم روے نالے اے دیندا دہائیاں سی، جوانل تھاڑی پھچ گئی سردار دی، چوکے حبیب والی سینے نو ٹھار دی۔ آؤ کہ نہ دے لوگ بڑا کمالا واقع اقتدام دی طرف لے کے جانا چاہ رہے ہیں، ہم بہن بیٹو کہتی بنا لے آئے، بھائیوں کہتی بنا کر کے نبی پاک دی طرف لے کے جا رہی ہیں، اور چلدے ہیں نبی پاک دی خدمت دے اندر پہنچے نے، عمر دیاں باواں بنیاں ہوئیاں نے، اور نبی پاک دے یار فرمان لگے سونے عمر آ رہے آئے، سونے عمر آ رہے آئے، او کافراں دا سردار آ رہے آئے۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ بیٹھ جاؤ، پریشان نہیں ہونا، اے عمر خود نہیں آ رہا،
بلکہ لے کے آن والا لے کے آئے میں اپنے پروردگار دے سامنے اے دعا کیتیاں سن اللہ مینوں عمر بن خطاب دے اللہ عمر بن خطاب دے یا عمر بن ہشام عطا فرما دے ادھر میرے پاک پیغمبر دے چاچا سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی فرمان لگے اگر تے عمر اچھے ارادے نال آ رہے آئے اہلم و سہلم مرحبا ویلکم جی آیا نو ساتھ بسم اللہ اگر برے ارادے نال آ رہے آئے اج عمر دی تلوار دے نال امیر حمزہ اے دے سامنے تن تو جدا کر کے رکھ دے گا لیکن سونیو عمر قیدی بن کے آیا ہے آ کے بے بس ہو گیا ہے تے کہندا کی ہے کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی ہن کلمہ پڑھاؤ میں جناب بابا جی علی محمد صلی اللہ علیہ وسلم رحمت اللہ علیہ اشعار لیکن بیٹے تھے ہو گئے آگے ایک واقعہ جناب سمامہ بن اسادہ لیکن میں ایک جملہ اس وقت پڑھنا چاہ رہا ہوں کیونکہ نبی پاک کا دیوانہ بن چکے آئے اور نبی پاک کے سامنے بے بس ہو گیا ہے تے کہنا کیے ہن کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی تسیوں سچے نبی ہوئی دلوں تصدیق جی اللہ سچے دی کرا میں سچی توحید جی قسم خدا دی نہیں جے اے گنجائش انکار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ کا ترجمہ کہنے والا کمال دے انداز دے اندر کر گیا ہے نبی پاک فرماندے بولیں گے تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا اللہم اعز الاسلام خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا دعاؤں کا جواب آیا نبی پاک نے فرمایا وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی تھی وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی تھی اچانک آج تبدیلی بتاؤ کیسے آئی تھی حضرت عمر کی فرماندے نے سنی میں نے بہن سے جو سنی میں نے بہن سے جو لے کر تو کتاب آیا لے کر تو کتاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا حضرت نبی پاک نے فرمایا وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر پریشانی ہونا سوڑے اور وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ پہلا سا نہیں لگتا کرونا شک نگاہوں پر وہ آیا ہے نہ جانے کو وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا خدا کا انتخاب آیا حضرت میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کا دیوانہ بننے والا آخری بات اختتام میرا ہو چکی ہے حضرت واقعہ مکمل نہیں ہویا اگلے جمعے دے اندر شہادت بیان کریں گے نبی پاک کا دیوانہ اسلام دے اندر داخل ہو چکے آئے اور اسلام نو قوتاں ملن لگیاں نے اسلام نو طاقتاں ملن لگیاں نے جناب اثر دا ٹائم ہے نبی پاک علیہ الصلوۃ
सलाम इस तरह छुप छुपा के अपने कोने दे अंदर अपने घर दे अंदर नमाज पढ़ना चाह रहे हैं। नबी पाक दे यार फरमान लगे और सोने और मर्दे ईमान लेके आंदा पैदा किए जे हजे भी नमाज़ां छुप छुपा के पढ़नियां ने ते कहने वाला कह गया है मेरे इस्लाम लाने से ये छुप कर क्यों इबादत हो पढ़ेंगे आज काबा में गोरों के जिसमें ताकत हो उठा दूंगा मैं सारे उसे का उठा दूंगा मैं सारे उसे का कुफर का जो नवाब आया कुफर का जो नवाब आया तुम्हें यारो मुबारक हो उमर इब्ने खत्ताब आया उमर इब्ने खत्ताब आया। अल्लाह दे हुजूर दुआ है कि नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे